ایہہ صحیح کری ماریا ویپر پانی، تھوڑا ذرا کٹ ہوئی گئی۔ لال مارکیٹ۔ بہوں ڈاڈھی بارش ہوئی جی۔ ایہہ جیہڑا سیلاب آیا وا توڑو توڑ۔ لال مارکیٹ نے اندر بیٹھیاں ٹیماں۔ ہاں جی، چسکا چائے نے اونر۔ ہور جی سائیں جی، کیا حال ہے؟ ایہہ فی الحال لائیو جا رہے ہو۔ متین جی، کیا حال ہے؟ آ تسپی مارنے ہو پئے لال وچ۔ شکر ہے جی مالک نا، زبردست حال ہے۔ وسیم جی، ٹھیک ہی ہو؟ ماشاءاللہ، ویگو ڈالے نے سودا لانے پئے۔ جانا۔ جی ڈالا۔ پشاور جانا چیک کرنے واسطے آلا۔ جانا جی جانا، کل پرسوں انشاءاللہ۔ 80 لکھ روپے نا جی، 80 لکھ روپے نا۔ چلو جی، محمد انتخاب صاحب جی، او سفری صاحب جی، لائیو تسیں تکنے پئے، راقب وی آ گئے جی، کٹ چلے وے۔ کٹ چلے وے جی، مکمل راقب صاحب۔ جی، اچھو کٹ چلائیا یا تو کولوں ڈیرے والے نے کٹ۔ اے انتخاب جی، اپنا میسج سنی کنے آئے۔ اے کٹ مارو جی، ڈیرے والے نے کولوں 50 والا۔ راقب ہوری آہو، اچھو کٹ پلاں گے۔ کٹ چلنے پئے اندر، تے باہر بہوں کم تتا ہویا فی الحال۔ صاحب، باقی ساریاں گلاں ٹھیک ہوئی گئیاں، جیہڑے اوتھے بیٹھے سے جنے، ایہہ لگی تے بڑی سپیڈ نال نٹھے، فیر اپنی سائیڈ ڈکن گئے، او پار جائی تے۔ فیر تساں جاسو، ڈالا بھیجیا سو۔ ہاں۔ لو کرنے پئے، بیٹری بالنے یارا ادھروں۔ بلب آکھیا سا لاساں، پر نہیں لگا ہلے۔ ہاں جی، جانے نے جگرا جی او۔ چلو جی، تساں نا راہ ڈکیا، ماڑی گل تکیا ہٹیا ہے سو نا، احتیاط نال۔ پانی بڑا آیا اوئے۔ سلپ نہ ہویا اے۔ اے بھائی یار آئے نے۔ او اچھو یار نائک جی، کٹ مروا رہے۔ چاؤ نا ویپر۔ ہاں جی، جانا چاہ رہے ہو؟ ایتھوں پار چڑھو، ایتھوں پار، ایتھوں پار۔ ایتھوں نے میں جان ہونا نا، ایتھوں پار ہی جاسو جاسی نا۔ اوہو، ٹہسیں اگے جائی تے یا کسے ہور چیزا نی دھنی ملسیں نا۔ ہاں، میں غلط آکھنا سا نا، اتھے باہر ہن۔ ہن ایہہ جگہ ٹھیک ہے، کڑکی لگائیں۔ نہیں، نہیں، میں آکھیا سا ادھروں جا، اتھے جائی بڑنا ہے۔ ہاں، اسی ہن بند کرو۔ اتھوں پار ہوئی جاس۔ جمپ مار نا، جمپ۔ اگلیاں پنجیاں پار ہوئے، او تکے ہو۔ کمران چڑھی گیا نا، تو اسے رہیا۔ فیر کیا کرسو سو؟ ہاں ہاں، بند ہوئی گئی سی۔ گھنو جی، تار پوری گھنو، بلب چھوڑو۔ اے لے جی، 1 منٹ، ایک ہی کرو یار۔ پھر ہی جانا۔ دیکھو جی، ماشاءاللہ، موسم کتنا سوہنا ہے، کتنا حسین تے کتنا رومانٹک موسم ہے۔ لوکاں نیاں کنکاں وی صحیح ہوئی جاسن، پانی وی اپر چڑھی جاسن، اللہ نی رحمت ہی ہے۔ اے تکو نا۔ کھمبے، کھمبے، کھمبے۔ او کھمبا وی لائی گئے جی، اج تک ہن پار۔ نواں لوایا اے فیر ایہہ والا کھمبا؟ ہاں، ایہہ اُرلا نواں لگا نا۔ سجے پاسے والا باہر۔ ایہہ دیکھو چاہ بن رہی لوک۔ کھڑے ہاں۔ ایہہ تکو نا جی، بارش ہوئے جس ٹائم فیر تساں پتہ چاہ نا زور ہونا، چاہ بننی پئی صحیح طریقے نال، اندر رش لگا ہویا، عوام باہر کھلتی ہوئی۔ کیا بات ہے جی، چاہ بنا رہے ہو، اندر بہنے جگہ ہی کوئی نہیں جی، کتھا بہیا، باہر بارش ہی ہے۔ اندر نھیرا ہی کیتا ہوئے جی۔ چلو بیٹری لانے آں، ادھر کرو جی ذرا لائٹ۔ نہیں، اس جی تساں نے کیا خیالات ہے اس بارش نے بارے چ؟ ایہہ جی دیکھو رب دیاں رحمتاں ہی آں۔ کیڑے مکوڑیاں نی پانی ملسی۔ اساں لوک اپنے کنکاں نے تے اپنے پانیاں نے اپنے بارے سوچنے آں۔ اپنے بارے نہیں سوچنا چاہینا۔ زمین وچ اللہ نی ہور ہی مخلوق موجود ہے جس کی پانیاں نی ضرورت ہونی۔ کیوں؟ ایہہ گل ہے جی، ایہہ تکو نا سولر لائٹ آن ہوئی گئی نا۔ نعمان صاحب روڈ کنڈ کرائی چھوڑن اس موسم وچ۔ کیا آخنے ہو؟ میں آخنا نعمان اپلوڈ کران نا جی، ہونا چاہینا ہے، کوئی اس وچ غلط گل نہیں، لیکن اگر ایہہ تھوڑا حوصلہ رکھن۔ کیونکہ پچھلے دناں چ آخنے سے یرا موسم نہیں صحیح ہے، اج الحمدللہ اللہ پاک نی رحمت برسنی۔ ہاں، کیا آخنے ہو؟ موسم ٹھنڈا آیا جی۔ ظریف جی، تساں کیا ارادہ، کل جاسو فیر ویگو گھننے تے پشاور؟ انشاءاللہ جی، انشاءاللہ۔ اے توصیف صاحب ویگو ڈالا گھننے پئے جی، کالے رنگ نا جی، تے پشاور کھلتا ہویا اسلام آباد نمبر اچ آ۔ جی، بالکل۔ تے کیا جی کوئی ڈیل ہوئی تساں نی اس نے نال، 80 توں پڑھنے نے پئے؟ او پڑھنے لے، پڑھنے رہنے نے متین جی۔ او آخنے نے نیسا بانے خرچہ وی زیادہ، ڈیزل آ۔ ڈیزل آ تے تاں کہ اس کری گھنساں، پٹرول آ کرائی گھنساں، کوئی نہیں۔ کیہڑی گل نہیں۔ 80 پڑھنے پئے، ساڑا گیا، اساں وی 40 لایا تاں اپنے آپ جائی پر آ گئے سن۔ ایہہ گل ہی جی، ایہہ گل ہی۔ کسے طریقے نال کوئی بارگیننگ کرنی پیسی جی نا۔ نہیں، نہیں، سیدھا ہی رکھو، لینڈ سکیپ پر کیا جائیے۔ کتنے لوگوں نے شکایت ڈائریکٹ مالکوں کے ساتھ کی ہے۔ فیر کدوں جاسو ڈالا ہن؟ اجے جاساں جی، انشاءاللہ شام۔ کیہڑا رنگ فٹ کیتا ہے؟ اج شامی جاساں، رہساں پشاور تے سویرے فیر کنی تا جاساں نا۔ 9 ایک بجے اتھوں نکلی جائے۔ او تانا لکھ کھنڈ ہی چھوڑساں، bumper to bumper genuine automatic آ نا جی۔ خرچہ وی ہوئی جاسی نا، کیا کرنے؟ لکھ کھنڈ تاں اساں چرسی ٹکے بھئی لائی اچھنے آں، باؤ دے نا۔ ٹونا ہوسن نال، کوئی چار بندے ہوسن۔ ایہہ گل جی، صحیح گل تساں نی ساری جائز ہی ہے۔ لکھ کھنڈ ہی کون نثار چرسی اپر روٹی کھانا جی۔ اسیاں اگر ہن لکھ کھنڈ چھوڑسی، اساں منہ کالا کرائیا لکھ وی دئی چھوڑساں۔ ہاں، ایہہ گل ہی جی، ایہہ گل ہی۔ مارساں، دیہاڑی کڑاہیاں مارساں، فیر راتی اتھوں ٹرساں، ہوئی سکنا پی سی بڑی کھچن، فیر کم۔ اوہ نا ڈالا ہوسی پیراں تھلے۔ ڈالا وی آٹومیٹک۔ اس دن وی کجھ باہسن تے ٹرسی نا۔ ڈیزل پیسی جی، ڈیزل۔ ٹینکی فل کراساں۔ اتوں ٹینکی فل کرائی ٹرساں، کلر کتنے بجے پہنچساں؟ جی، نال دو چار گارڈ وی رکھنے پیسن پچھے بل۔ کوئی کھسی گھنسی وے نہ لا لیو، رکھنے پیسن نے۔ او جی، اساں کلر ہی سیاں کراچی نا، اتھے گارڈاں نی لوڑ ہی کوئی نہیں۔ جے 80 لکھ نہیں، اساں 80 لکھ نا ڈالا گھنی، اساں نال لکھ کھنڈ نکلا اچھن وی لبڑی آنساں، پشاور جے گئے ہوساں۔ ایہہ گل ہی جی، تکو نا، پشاور بندہ جے 80 لکھ نا ڈالا آنا ہے، نال لکھ کھنڈ نہیں بندہ کلاشن وی تاننا ہی ہے نا۔ 10 لاکھ کا پہلا انعام ہو، بائیک ہو، ہونڈا ہو۔ کھلی گئی نا جی بارش، اللہ کیتا تے۔ لگنا ختم۔ ماشاءاللہ جی، ہن موسم جیہڑا نا سہانا ہوئی گیا۔ بھائیاں تو چار جیہڑیاں چھوڑیاں کھسی ہے نا، ہور کیا ہے؟ اچھا، ہن ایہہ بند کس طرح ہوسی؟ کٹن جاسی ایہہ نا۔ سیو تے ہوئی گئی چھانوں تھے ایہہ۔ بس۔